اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا بنی آدم لا يفتننكم الشیطان كما اخرج ابویکم من الجنة ينزع عنهما لباسهما لیریہما سوآتهما انه یراکم هو وقبیلہ من حیث لا ترونهم انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیبی یا محبوب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا حبیبی یا سیدی یا محمد رسول اللہ۔ الحمدللہ ثم الحمدللہ، اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے سانو صبح اٹھنے کی توفیق عطا فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے سانو اپنی بارگاہ دے سجدہ ریز ہونے کی توفیق عطا فرمائی۔ دعا ہے خالق کائنات نے جھکے سرا نو اپنی پاک بارگاہ دے قبول و منظور فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ خشوع و خضوع دے نال اپنی عبادت دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات ساڈے تے راضی ہوے۔ یا الہ العالمین، یا الہ العالمین، تیری بارگاہ دے وچ دعا ہے خلاق کائنات، تیرے تو علاوہ کوئی سہارا، کوئی کنارہ نہیں، کوئی ایسی بارگاہ نہیں جدے سامنے اپنے جا کے فریاد سنائی ہے۔ یا مالک المولا، اس ٹوٹے ہوئے دل دی فریاد ہے کہ جتنے بھی بیمار اس بیماری دا شکار ہو رہے ہیں، یا الہ العالمین اپنے پیارے حبیب دے صدقے دے نال سب نو شفا یابی میرے اسی سے محترم جڑی آیا مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اس آیا مقدسہ دے وچ اللہ تبارک و تعالیٰ نے اولاد آدم نو شیطان لعین دے وار تو بچن دی تلقین کی فرمائی ہے۔ میرے رب ذوالجلال نے فرمایا، اے اولاد آدم، جس طریقے دے نال تواڈے ماں باپ حضرت آدم علیہ السلام و حضرت اما حوا رضی اللہ تعالیٰ عنہا انہاں نو لغزش دے وچ پا دیتا شیطان لعین نے، اے اولاد آدم کہ تانوں بھی اس طریقے دے نال فتنے دے وچ نہ پا دے۔ یاد رکھو کہ وہ جنت دے وچ سن، اس شیطان لعین نے انہاں نو جنت دے وچوں نکالیا، لیکن تسی پہلے تو ہی جنت چوں باہر ہو۔ وہ جنت دے وچ سن لیکن تسی جنت چوں باہر ہو، لہٰذا ایدی ہر وقت کوشش یہ رہندی ہے کہ تسی کوئی بھی ایسا عمل نہ کرو جڑا تانوں جنت دے قابل بنا دے۔ ایدی ہر وار تو بچو، تہاڈا کھلا دشمن ہے۔ تو میرے عزیز محترم، اس آیا مقدسہ تو چند ایک فائدے، چند ایک نکات اور چند ایک فکر والیاں گلاں جڑیاں نے وہ عرض کرنی ہیں۔ دعا ہے خلاق کائنات میری زبان تے حق جاری فرمائے اور سانو ساریاں نو سن کے اپنے دلاں دے وچ انہاں لفظاں نو، انہاں گلاں نو جگہ دی توفیق عطا فرمائے۔ میرے عزیز محترم، اس آیا مقدسہ دے زیر تحت پہلا نقطہ یہ سامنے آندا ہے کہ کوئی بھی انسان، چاہے اللہ تعالیٰ نے اس نو جتنا بھی مقام عطا فرمایا ہوئے، چاہے وہ وقت دا ولی ہوئے، چاہے نمازی پرہیزگار ہوئے، کسی بھی مقام تے فائز ہوئے، شیطان لعین تو کسی بھی لمحے اس نو یہ نہیں سوچنا چاہیے کہ شیطان لعین تو میں بچیا ہوا ہوں۔ شیطان لعین ہر وقت یہ اتنے نظر رکھے ہوئے ہیں۔ اس آیا مقدسہ تفسیر جڑی ہے وہ اس چیز کا اشارہ کر رہی ہے، واضح لفظاں دے وچ خلاق کائنات نے فرما دیتا کہ شیطان لعین تانوں ہر وقت ویکھ رہا ہے۔ اس دے کولوں اتنی طاقت، وہ دے قبیلے دے کولوں اتنی طاقت ہے کہ شیطان لعین ہر وقت تانوں ویکھ رہا ہے۔ تواڈے دل دے وچ جس وقت کوئی بھی نیکی دا ارادہ اٹھتا ہے، شیطان لعین نو فوراً پتہ چل جاتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ ایسے چھپے ہوئے دشمن تو سانو اپنی پناہ دے وچ رکھے۔
دوسرا فائدہ میری عزیز محترم اس آیہ مقدسہ دے زیر تحت یہ حاصل ہوتا ہے کہ شیطان لعین سانو ویکھدا ہے لیکن اسی اس نو نہیں ویکھ سکتے. میرے رب ذوالجلال نے فرمایا انہ یراکم هو وقبیلہ من حیث لا ترونہم. شیطان لعین اور او دے پیروکار تانوں اتھوں ویکھدے نے جتھوں تسی نہیں ویکھ سکتے. شیطان لعین سانو ہر وقت ویکھ رہا ہے. قرآن کہندا ہے اس دا انکار نہیں اسی کر سکتے. اس دا انکار اسی نہیں کر سکتے. تو جس وقت میرے عزیز محترم شیطان دے وچ اتنی طاقت موجود ہے کہ شیطان لعین سانو ہر وقت ہر جگہ تے ہر موڑ تے ساڈے اوتے نظر رکھے ہوئے ہیں. اگر شیطان دی نظر دے وچ اتنی قوت ہے، شیطان دی نظر دے وچ اتنی بصارت ہے، اتنی طاقت موجود ہے، تو پھر مینوں کہن دیو نا کہ امام الانبیاء دی نظر دے وچ بصارت دے وچ کتنی طاقت ہوگی. کوئی اندازہ لگا سکتا ہے؟ عام جے ذہن دے وچ یہ گل سمجھن والی ہے، عام ذہن بھی پڑھیا لکھیا نہ ہوئی ہوگی، او دے ذہن دے وچ بھی یہ گل جڑی ہے وہ بیٹھ سکتی ہے، سمجھ آ سکتی ہے کہ ہمیشہ بیماری چھوٹی ہوندی ہے، بیماری ناقص ہوندی ہے، لیکن بیماری دا علاج جڑا ہے وہ طاقتور ہوتا ہے. اسی بیماری نو بڑا سمجھیے، علاج نو چھوٹا سمجھیے تے ساڈی اپنی عقل تے پردہ ہے. شیطان ایک بیماری دا نام ہے. کوئی بھی بیمار جدا شیطان دے پنجے دے وچ آ کے بیمار ہو جاوے اس نو چاہیے کہ امام الانبیاء دی بارگاہ دے وچ آ جاوے. اللہ کے کائنات نے فرمایا نا وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَّلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. اے میرے محبوب دے غلامو، جس وقت تسی اپنیاں جانا تے ظلم کر لو تے پھر ہور کتے نہ در بدر نہ بھٹکیا جے میرے محبوب دی بارگاہ جا جائے. یہ ایسی بارگاہ ہے جتھے ہر مرض دی شفا ہے، ہر گناہ تو معافی ہے. تو جس وقت کوئی امتی، کوئی غلام میرے محبوب نو منن والا شیطان دے پنجے دے وچ آ جاوے، شیطان اس نو گمراہ کر دے وے. یاد رکھو میرے عزیز محترم، علماء اکرام فرماتے ہیں کہ انسان دیاں چار قسماں، ایک ہے متقی انسان، اور ایک ہے فاسق انسان، اور ایک ہے بدکار کافر، اور ایک ہے نیک کردار کافر. کافر ہے لیکن نیک کردار ہے، وہ کردار اچھا ہے، لوگاں دے نال صلح رحمی کردا ہے، نیک کم کردا ہے، لیکن اس دے باوجود کافر ہے، ایمان دی دولت موجود ہے. یہ چار قسم دے کافر نے. تو شیطان لعین متقی انسان دا کھلا دشمن. متقی انسان تے جڑا متقی پرہیزگار ہے، تھوڑی جی وضاحت کر دیا. میرے محبوب دے صحابہ، میرے محبوب نے فرمایا کہ شیطان میرے عمر تو بہت زیادہ گھبراتا ہے. جس بازارے میرا عمر گزر جاوے شیطان اس بازار تا نہیں گزرتا ہی نہیں. متقی پرہیزگار لوگ جڑے نے شیطان لعین انہاں تو ڈردا ہے، گھبراتا ہے، انہاں تے دا وار نہیں چلدا. جنوں اللہ محفوظ رکھے اس سے شیطان لعین وار نہیں کر سکتا. دوسری قسم ہے فاسق انسان دی، مسلمان ہے لیکن فاسق ہے. اس دے اتے شیطان لعین نظر رکھے ہوئے، تھوڑی جی لغزش آ جاوے، تھوڑی جی او دی طرفوں ڈھل آ جاوے تے شیطان لعین فوراً او دے تے حملہ آور ہو جاتا ہے. تیسری قسم ہے بدکار کافر دی. شیطان لعین ادا دوست ہے، بدکار کافر دا شیطان لعین دوست ہے. چوتھی قسم ہے نیکوکار، نیک کردار کافر دی. نیک کردار کافر تو شیطان ہر وقت راضی ہے، اس وجہ تو
کہ انہوں پتہ ہے کہ ایمان دی دولت دے کولو موجود ہی نہیں، بنیاد ہی موجود نہیں، تو کردار جتنا بھی اچھا کر لے وہ کچھ حاصل نہیں۔ یہ چار قسم دے انسان جڑے نے، انہاں دے وچوں متقی جڑے نے وہ سب تو اعلیٰ درجے دے۔ جس وقت انسان تقوی اختیار کر لیندہ ہے، خوف خدا دل دے وچ رہ جاتا ہے، ہر وقت اس چیز دا کھٹکا رہتا ہے کہ میرا رب ذوالجلال میرے تے ناراض نہ ہو جاوے۔ متقین دی یہی پہچان ہے، پرہیزگار دی یہی پہچان ہے کہ اس نو ہر وقت کھٹکا رہتا ہے، جب تک خاتمہ ایمان تے نہ ہوئے اس وقت تک اس نو کھٹکا رہتا ہے کہ میرا خالق و مالک میرے تے راضی رہ جائے۔ تو میرے عزیز محترم، شیطان لعین ساڈا کھلا دشمن ہے، اور یہ ایسا دشمن ہے کہ جڑا ساڈے نظراں دے سامنے ہی نہیں۔ تو صوفیاء اکرام بہت پیارا نسخہ اس تو بچن دا سانو عطا کر دے۔ صوفیاء اکرام فرماندے نے کہ شیطان لعین سانو ہر وقت ویکھ رہے، اسی اس نو نہیں ویکھ سکتے، تو پھر کیوں نہ ہوئے کسی ایسی طاقت دا اسی سہارا لئیے کہ جڑی شیطان لعین نو ہر وقت ویکھ رہی ہوئے۔ شیطان سانو ہر وقت ویکھ دے، اسی شیطان کو کدی نہیں ویکھ سکتے۔ صوفیاء کرام فرماتے ہیں تو پھر عقل مندی یہی ہے نا، اس طاقت دا سہارا لئیے کہ جڑی طاقت شیطان لعین نو ہر وقت ویکھ رہی، یعنی اللہ تعالیٰ دی طاقت، اللہ تعالیٰ دی ذات دی پناہ، وہ کتھوں ملے گی؟ وہ اللہ تعالیٰ دے گھراں دے وچوں ملے گی، مساجد دے وچ آ کے ملے گی، ذکر خدا دے وچ ملے گی، ذکر مصطفیٰ دے وچ ملے گی، اس تو علاوہ ہرگز کوئی چارہ نہیں۔ شیطان ہر وقت پنجا گڑ کی ساڑے مگر لگا ہویا ہے۔ دیکھو کتنی بڑی بیماری ساڑے وچ پھیلی ہوئی، لیکن شیطان لعین اپنے وار تو پھر بھی باز نہیں آ رہا۔ ساڑے ذہنہ دے وچ پا دیتا کہ مساجد دے وچ نہ جاؤ، قرآن دی تلاوت نہ کرو، نماز با جماعت نہ پڑھو۔ اے جڑی کرونا وائرس والی بیماری ہے، یہ بیماری آ گئی، سب نو پتہ ہے۔ جس وقت بیماری آ جاوے تو پھر کرنا کی چاہیے؟ مساجد ویران کر دیا نہیں چاہیے۔ اللہ دے گھر جتھوں سانو شفا ملنی، ساڈا ایمان کیوں ڈگمگا گیا ہے، ساڈا ایمان کیوں کمزور ہو گیا؟ اسے گھر دے وچوں سانو شفا ملنی ہے، اسی اس گھر کو چھوڑ کے اپنے گھر دے وچ بیٹھ جائیے، یہ عقل مندی ہے؟ یہ سراسر جہالت ہے اور شیطان دا بہت بڑا وار ہے۔ اللہ تبارک و تعالیٰ بچن دی توفیق عطا فرمائے۔ امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے ما رأیت انفع للوباء من التسبیح، آپ فرماندے نے کہ سب تو بڑی وبا بھی اگر آ جاوے، بڑی تو بڑی بیماری بھی آ جاوے، سوائے ذکر خدا تو، ذکر مصطفیٰ تو، سوائے تسبیحات تو کسے چیز دے وچ میں شفا نہیں ویکھی۔ امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ۔ حضرت محمد بن عبد الرحمن فرماندے نے کہ 7ویں صدی ہجری دے وچ ملک مصر دے وچ طاعون دی ایک بیماری پھیل گئی۔ دل دے دروازے کھول کے سنیا، طاعون دی بیماری پھیل گئی، لوگاں نو اس چیز دی تلقین کر دیتی گئی کہ جڑے اپنے گھراں دے وچ نے وہ اپنے گھراں دے وچ رہن، جڑے باہر نے وہ باہر ہی رہن، یعنی کرفیو لگ گیا جی میں اج لگا پیا، پہیا جام ہڑتال ہو گئی۔ آسان لفظاں چ کہہ دی، جڑے گھراں دے وچ نے وہ گھراں دے وچ رہن، جڑے باہر نے وہ باہر آ باہر ہی رہن، وہ گھراں دے وچ نہ جان۔ لوگ مر رہے ہیں۔ حضرت محمد بن عبد الرحمن آپ فرماندے نے کہ لوگ دڑا دڑ مر رہے ہیں، لا تعداد مر رہے ہیں۔ ایک پتہ نہیں کسے ملک دا ایک اے ہن راتی خبر آئی ہے کہ اوتھے قبرستان دے وچ دفن کرن دی جگہ ختم ہو گئی، اتنی اموات ہو رہی ہیں، اتنی موتاں ہو رہی ہیں۔ اٹلی شہر دے وچ
اتنیاں موتاں ہوئیاں نے کرونا وائرس دی بیماری دی وجہ تو. آپ فرماندے نے کہ جس وقت زیادہ موتاں ہون لگ گئیاں اسی کی کیتا اپنے بچیاں نو لیا, اپنیاں بیویاں نو لیا, اپنے اہل و عیال نو لیا, لے کے مساجد دے وچ پہنچ گئے, مسجدہ دے وچ آ کے گریہ ازاری کیتی, اللہ تعالیٰ دے کولوں معافیاں منگیاں, دعاواں کیتیاں, خلاق کے کائنات نے طاعون دی اور جڑی بیماری سی اس کو ختم کر دیتا. اج بڑے تو بڑے ڈاکٹر جڑے اس کرونا وائرس دی بیماری تو بچن دا نسخہ کی دس رہے, یہ بڑا ایمان نو تازہ کرنے والی چیز ہے. اج اسی کہنے کہ اسی چھوڑ دئیے مساجد نو, چھوڑ دئیے گھراں دے وچ بیٹھ جائیے. بڑے تو بڑے نام پر جڑے اپنے آپ دا ڈھنکا وجاندے نے کہ سر تو بڑا ڈاکٹر ہی کوئی نہیں, سر تو بڑا حکیم ہی کوئی نہیں. وہ کی کہندے نے کہ کرونا وائرس یہ جڑا وائرس ہے تو بچن دا تدبیر یہ ہے کہ اپنے ہتھاں نو اچھے طریقے نال دھوو, اپنے منہ نو اچھے طریقے نال پانی دے نال دھوو, اپنے نک دا اچھے طریقے نال اندروں خلال کرو. تو میرے عزیز محترم ذرا دل تے ہاتھ رکھ کے کیا جنا میرا اس چیز تے ساتھ دیا جنا کہ کتنیاں صدیاں پہلے تیرے محبوب نے تینوں تلقین کی تھی کہ 5 وقت نماز پڑھ, نماز پڑھن تو پہلے 5 وقت وضو کر لیا. سنت مصطفیٰ تے ذرا غور تک کر کے دیکھ, میرے محبوب دی رحمت کتنی وسیع ہے. ایک وضو دے نال تو اگر 5 نمازاں پڑھ لے 5 نمازاں ہو جانا, لیکن وضو تے وضو کرنا افضل اور اعلیٰ ہے. ذرا غور تک کر کے دیکھ میرے محبوب کی سنت نو کیوں چھوڑ کے بیٹھ گیا. میرے محبوب نے ہر موڑ تے تیرا بھلا سوچے, ہر موڑ تے, خدا دی قسم ہر موڑ تے, لیکن بے وفا سی ہو گئے, ساڈے خون سفید ہو گئے نے. جڑا محبوب غاراں دے وچ ساڈے واسطے روندا رہیا, جڑا محبوب یاراں دے وچ ساڈے واسطے روندا رہیا, اسی اس محبوب نو چھوڑ کے در بدر بھٹک رہے گا. ساڈے نالوں بڑا بیمار کیوں نہ پھر اس بیماری دا شکار ہوئیے. ساڈے کول کتنا بڑا ہتھیار ہے, محبوب دی ذات ہے نا, لجپال نبی ہے نا ساڈے کولوں, پھر سانو گھبران دی کادی لوڑ ہے. گھبران تا او, مرن تا او جنہ دا نبی نہ ہوئے. ساڈا لجپال نبی ہے. اپنے دل دے وچ اس چیز دا یقین بٹھاؤ, یقین کامل بٹھاؤ کہ ساڈا لجپال نبی ہے. اگر شیطان لعین اجدا ذکر اس آیا مقدسہ دے وچ ہے, اگر شیطان لعین دی بصارت اتنی کم کر دی ہے نا کہ تو جتھے بھی موڑ, جسے بھی موڑ تے ہوویں, جس جگہ تے بھی تو ہوویں, تینوں شیطان لعین ویکھ رہا ہے, تے پھر تیرا ایمان کیوں کمزور ہو گیا کہ کملی والا نبی تینوں نہیں ویکھ رہا. اگر وہ دے نام دا وسیلہ پا کے تو دعا کرے گا نا, خدا دی قسم میرا ایمان ہے کہ خالق کائنات تینوں اس بیماری تو کی بڑی تو بڑی بیماری اللہ تبارک و تعالیٰ تینوں بچا کے رکھے. آخر دے وچ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ایک قول تہاڈی گوش گزار کر دیا, جس دا ترجمہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا, یہ تا عام جی بیماری ہے نا جڑی ہوا دے ذریعے پھیل رہی ہے. عمر فاروق دا عقیدہ دیکھو. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا یہ چھوٹی جی بیماری ہے. آپ نے فرمایا اگر آسمانہ تو بجلی بھی گرجتی ہوئے, زمین تے بجلی بھی ڈگ رہی ہوئے, تو سوائے تسبیح تو, ذکر خدا تو, ذکر مصطفیٰ تو علاوہ اور کسی چیز دی بھی شفا نہیں. اج تو پردہ کر کے پھر رہے ہیں, چند دن پہلے ہی ساڑیاں عورتاں برہنہ ہوئی ہیں, خالق کائنات نے کیسے کان پکڑا دیتے. اج مرد بھی پردہ کر کے پھر رہے. اس پردے دے وچ شفا نہیں ہے, یہ صرف احتیاط ہے. احتیاط کی حد تک رکھیا جائے, یہ شفا نہ لبیا جائے. شفا صرف اللہ تعالیٰ دی ذات دے وچ, نام دے وچ ہے, اس تو علاوہ شفا کسی چیز دے وچ نہیں. اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے خالق کائنات چند ایک ملفوظات اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے. اللہ تبارک و تعالیٰ اس وبا تو, اس بیماری تو ہر مسلمان دی حفاظت فرمائے. اللہ تبارک و تعالیٰ قرآن پاک نو صحیح طریقے نال سمجھ کے دے عمل پیرا رہن دی توفیق عطا فرمائے. آمین ثم آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.